لہذا کلمہ پڑھن والیا اللہ نے میرے تے تیرے سونے نبی نو بڑا حسن عطا فرمائے. صحابی کہندے نے یا رسول اللہ یا حبیب اللہ, اللہ نے آپ نو بڑا سونا بڑھا کے کائنات دے اندر بھیجیا ہے. حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہ آپ ترمذی دے اندر بیان فرماؤندے نے, فرمایا دنیا والو اللہ نے میرے تے تیرے سونے نبی پاک نو ایڈا سونا بڑھا کے بھیجیا ہے. فرمایا کملی والا نبی جدوں گلاں کردا ہے کان اذا تکلم رؤیا کالنور یخرج من بین ثنایا. فرمایا کملی والا نبیاں دا نبی جدوں گفتگو فرماوے اللہ دے آپ دے دندان مبارک دے اندروں نور دیاں کرنا چھن چھن کے نکلا کر دیا. صحابیہ جنہ دا نام سی حضرت میمونہ بنت قردم رضی اللہ تعالی عنہا, آپ کہندیاں نے میں نبی پاک دا دیدار کرن واسطے سونے دی بارگاہ وچ حاضر ہوئی ہاں. میں اپنی گفتگو دا آغاز اس ایک جملے تو کرساں, سنن واسطے بیٹھے ہو تے گل ختم ہوئی تے ایک دفعہ گج کے اپنے نبی تے ذکر تے سبحان اللہ ضرور کہہ دینی ہے. صحابیہ کہندیاں نے میں حضور دی خدمت دے اندر حاضر ہوئی ہاں, لیکن نبی پاک علیہ الصلوۃ والسلام دے چہرے تکن دی میرے اندر تاب موجود نہیں ہوئی. میں آپ دے جلویاں دا دیدار نہ کر پائی. سونے نبی پاک سواری ہوتے موجود نے. میمونہ بنت قردم کہندیاں نے میں سرکار دا چہرہ تے نہ دیکھ پائی. اچانک میری نظر سرکار دے پیر مبارک تے پیر دی انگلی ہوتے بہ گئی. سرکار دی انگلی مبارک نو میں ویکھیا تے ویکھ کے کہندیاں نے لوگوں کی دساں سونے نبی دا حسن کتنا زیادہ ہے. اور نبی دے چہرے دیاں گلاں تے ہے ہی وراء الورا نے. فرمایا فما نسیتو فیما نسیتو طول اصبعی. فرمایا رب کعبہ دی عزت و جلال دی قسم سال گزر گئے نے, لوگوں سونے دے چہرے دیاں کیا گلاں مصطفیٰ دی تے انگلی دا حسن ہی نہیں پہنچ رہا چر تک میں سرکار دے چہرے دا حسن وراء الوراوے. نبی پاک علیہ الصلوۃ والسلام دی تے انگلی دا حسن نہیں مان. تے شاعر نے بڑے پتے دی گل کیتی. شاعر کہندا ہے کہ قدموں میں جبیں کو رہنے دو, چہرے کا تصور مشکل ہے. قدموں میں جبیں کو رہنے دو, چہرے کا تصور مشکل ہے. ارے جب چاند سے بڑے کرے ایڑی ہے تو رخسار کا عالم کیا ہوگا. بولو ہر کوئی فدا ہے بے دیکھے دیدار کا عالم کیا ہوگا.